سدھ نیتیاں کان جے بد نیتی ہے، سچ بد نیتی کھوٹ ہوندا اے۔ اور حق منگیے حق تے ڈٹ ونجیے، جے بھک تے ستی کھوٹ ہوندا اے۔ اور گل منہ تے کرن کجاکی ہے، کنڈ مگروں کیتی کھوٹ ہوندا اے۔ جتھوں کھاویے عاکف لج رکھیے، وڈا نمک پلیتی کھوٹ ہوندا اے۔ میرے شہزادے ویر، بہت شکریہ نعمان بھائی۔ بھائی عرفان ملک صاحب، بھائی والاں ساج دی ونڈ منگ لئی، میں چھاں ونڈاں یا رکھ ونڈاں۔ بھائی والاں ساج دی ونڈ منگ لئی، حیدر بھائی، میں چھاں ونڈاں یا رکھ ونڈاں۔ مینوں ڈھوڈھیاں گھر چوں نہیں لبھدے، کدوں لے آواں تے سکھ ونڈاں۔ اور میرا بت کمزورڑا ساتھ نہیں دیندا، کیویں مڑ مڑ کڑمی بکھ ونڈاں۔ اتھے ہر کوئی عاکف مرضیاں آلا اے، کیندے نال میں اپنے دکھ ونڈاں۔ جی۔ جی جی، تہاڈے حکم دی تعمیل کریندے ہویاں جناب محترم بھائی مہر اللہ دتہ ندیم نارا صاحب، جیہڑا جمدا تخت نشین ہووے، او وقت زوال دا کے جانے۔ نعمان بھائی، جنگجو توں پچھ تلوار دا جنگ، کڈھ ڈھنگ کوئی ڈھال دا کے جانے۔ اور جینوں ہجر دی عاکف لمب ساڑے، او لطف وصال دا کے جانے۔ بکھ بھڑوی پیو مجبور کیتا، روح ریاڑی بال دا کے جانے۔ بہت شکریہ۔ آخری شعر، مہر جہانگیر ہیرو صاحب، بھائی علی رضا نازش صاحب، بھائی اعجاز حسین جازو صاحب۔ چنگی رت دی ڈھونڈ اچ رل رل کے، نعمان بھائی، بن گئی اے دھوڑ حیاتی۔ سن سن ودا عاکف ڈکھدا ہے، کڈھے انج ودروڑ حیاتی۔ اور تاں وی قتل ضمیر دا نہیں کیتا، نہیں کھٹے کوڑ حیاتی۔ جداں اپڑیم نیڑے منزل دے، اداں کر گئی کوڑ حیاتی۔ واہ واہ واہ، بہت اچھے عاکف بھائی۔